سن نبی دے غلاماں، اج توں محمد دے غلام نوں جیل وچ بند کر کے، کل قیامت نوں آقا علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، المسلم من سلم المسلمون بلسانہ ویدہ۔ فرمایا، تیری زبان تے ہتھ توں دوسرا مسلمان محفوظ نہیں تے توں مسلمان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتھے لگا بندہ؟ اللہ اکبر۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، میرے تے تہاڈے محبوب محمد عربی اجے تک مکہ بنیا نہیں، مدینہ بنیا نہیں، آمنہ آئی نہیں، عبداللہ آیا نہیں۔ رب پہلے پیا آہدا، لا اقسم بہذا البلد، محبوبا تیرے اس شہر دی قسم۔ جدوں کدوں نہیں، اودوں دا رب ہے، جدوں دا رب ہے، اودوں دی قسم ہے، لا اقسم بہذا البلد۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، تخت ہوا تے جا رہیا ہے۔ مکے دی سرزمین شروع ہوئی۔ سیدنا سلیمان علیہ السلام نے 11واں پارہ، تفسیر نعیمی، صفحہ نمبر 313 تے، میں ہن مطالعہ تازہ کر کے آیا۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، سیدنا سلیمان علیہ السلام نے ہوا نوں حکم دتا، تخت زمین تے آ گیا۔ آپ نے فرمایا، اگے مکے دی سرزمین شروع ہون والی ہے۔ اک جگہ او ہووے گی جس جگہ تے آمنہ دے لختے جگر، عبداللہ دے دلبند۔ فرمایا، جدوں محمد آیا سی، رب کائنات نے فرمایا کہ اے جبریل، تن جھنڈے لے جا، اک خانہ کعبے دی چھت تے گڑ دے، اک مشرق لا دے، اک مغرب لا دے۔ علما بالمشرق وعلما بالمغرب وعلی ظہر الکعبہ۔ فرمایا، ایتھے محمد دی آمد ہونی ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، تن جھنڈے لگے گئے اور اس مقام جدوں مکے دی سرزمین شروع ہوئی، سیدنا سلیمان علیہ السلام نے، اور تسی تے میں محفل دے وچ آندیاں قالین دے نزدیک آ کے جتی لاہی، سلیمان وقت دا نبی بھی ہے، بادشاہ بھی ہے۔ فرمایا، جوڑے لاہ دیو، اگے محمد۔ سبحان اللہ۔ حق چار یار۔ نعرہ تحقیق۔ حق چار یار۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ فرمایا، جوڑے لاہ دیو۔ آکھیا، حضور، وجہ کی ہے؟ فرمایا، تہانوں پتہ نہیں، اگے مکہ شہر دی زمین، سرزمین شروع ہون والی۔ تے ساڈے ورگا کوئی اج اڑمن ہوندا تے آکھے، اوتھے ہی جا کے مکے دی سرزمین تے مسجد نبوی دی حدود شروع ہوندی، اوتھے جتی لاہ دئیے، یا خانہ کعبہ دی حد جتھوں شروع ہوندی، اوتھے جتی لاہ دئیے۔ سانوں کدوں دی پئی؟ لیکن ویکھ، جس نوں رب نے پیغمبری بھی دتی، نبی بھی بنے اور بادشاہ بھی بنے، سارے جن و انس آپ دے تابع نیں۔ فرمایا، میں سلیمان، سلیمان نہ ہوندا۔ سبحان اللہ۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ آپ نے تخت زمین تے اتاریا، جوڑے لاہ دتے۔ 11 میل چل کے جتھے آقا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اقبال کی لکھدا ہے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ اللہ اکبر۔ اگر تجھے مقصود گر آرام ہے، ان کا دامن تھام لے جن کا محمد نام ہے۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اسی میں ہو گر خامی تو سب کچھ نامکمل ہے۔ اک ایتھے میں حدیث پاک پڑھنی ہے، ذرا تھوڑا جیہا غور کرے۔ ابھی لیا دینا، ہوا چل پئی ہے، مکے سواری چل پئی ہے۔ سانوں استاداں سبق پڑھایا بھئی رفعت الی الدنیا فانا انظر الیہا والی ما ھو کائن فیہا الی یوم القیامۃ کأنما انظر الی کفی ھذہ۔ اے جیہڑی اج دی محفل ہے، میرا سوہنا ویکھ رہیا۔ اگے حضور دی اک حدیث ہے، فرمایا، نورانیت محمدیہ توں، اور فرمایا، کوئی چیز خالی نہیں جسم مثالی توں، حقیقت محمدیہ توں۔ إن جسده الشريف لا يخلو۔ ایہہ بچے جیہڑے پڑھے لکھے نیں، اوہ سمجھن گے، میں صرف عربی پڑھنی ہوندا، تھوڑا ترجمہ، تاکہ ساڈی ایہہ اج دی محفل۔ إن جسده الشريف لا يخلو منه مكان ولا زمان ولا لوح ولا قلم ولا شهر ولا ورع ولا قمر۔ کیونکہ بابے خادم عزیز دے ملنگ، ساڈا استاد حافظ عالم دین ہووے تے فیر اوہدی جماعت وچ رہ کے لبیک اللہ نہیں آکھنا، فیر سرکار دیاں نعتاں وی پڑھنیاں، سرکار دی حدیثاں وی۔ فرمایا، حقیقت محمدیہ توں، جسم مثالی توں کوئی چیز خالی نہیں۔ توں تے لوح قلم دا ناں لینا ایں۔ او مومنا، جدوں توں قبر چ آؤنا ایں، تیسرا سوال ہوندا اے کہ ما تقول في هذا الحق الرجل؟ اگر دنیا تے رہ کے اپنی تیاری کر کے آئیں گا تو کہویں گا، إن الدين عند الله الإسلام، کہ میرا دین اسلام ہے، میرا رب اللہ ہے اور میں آقا محمد رسول اللہ دا غلام ہاں۔ تے جیہڑے قبر نوں چیردے ہوندے منکر نکیر فرشتے، فرمایا، اوہ فیر قبر دے اندر آؤندے نیں تے آہندے نیں، ایہہ تے محبوب دا غلام ستا۔ ایہہ ساری عمر کما کما کے کوٹھیاں بنا، بلڈنگاں بنا، زمیناں لے، او کر، یہ کر، وہ کر، ایہہ سارا کجھ ایتھے رہ جانا۔ جیہڑی دل دی کوٹھڑی دے اندر ایمان ہے اور ایمان دے اندر عشق مصطفیٰ ہے، تے فیر تیری میری وفا ہے۔ اگر عشق مصطفیٰ نہیں تے ایہہ زندگی کجھ نہیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، سیدنا سلیمان علیہ السلام نے نبیاں نوں وی نال لیا، ولیاں نوں وی نال لیا، علماء نوں وی نال لیا۔ 11 میل پیدل چل کے جتھے مکہ بنیا، اوتھے آپ تشریف لے گئے۔ 11 میل پیدل چل گئے ننگے پاؤں۔ خدا نہ کرے، مولوی زبان ایہہ غلط کہہ سکدا اے، رب دے قرآن دے اندر تشریح آ جاوے، اس دے اندر کوئی کمی بیشی نہیں۔ تے جیہڑا قرآن دی تشریح دے اندر کمی بیشی سمجھے، بھئی انہاں مولویاں کھاون دی بجائے تے کوئی گلاں لا دتیاں نیں، اوہ بندہ ایمان توں خارج ہو جاندا اے، اوہ ایماندار نہیں رہندا، بلکہ اوہ کافر بن جاندا اے، کافراں توں اگلے درجے، إن المنافقين في الغرق۔ فرمایا، اوہ نچلے درجے دے اندر جاوے گا۔ اللہ اکبر۔ آپ نے اتھے محفل جمائی، نعت خوانی کیتی تے پچھن آلیاں نے پچھیا بھئی حضور والا، ایہہ تے چٹیل میدان اے، سنگ پتھراں دی زمین اے، تے تسی ایتھے محفل کر رہے ہو؟ فرمایا، تسی نہیں جاندے، خود رب نے اعلان کیتا، لولاك لما أظهرت ربوبيتي، اگر میں خالق محمد نہ ہوندا تے فرمایا کائنات دے اندر کوئی چیز پیدا نہیں کرنی سی، نہ لوح، نہ قلم، نہ زمین، نہ آسمان، نہ یمین و یسار، کوئی چیز پیدا نہیں کرنی سی۔ اگر پیدا کیتی اے، بوجہ محمد، محمد نوں دنیا تے بھیجیا تے ساری کائنات۔ سبحان اللہ۔ اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔